ساڈے نوجوان ماشاءاللہ اے 14 اگست آئے گی موٹر سائیکلوں دیا باسریاں کڈ لین گے تے پورے اسلام آباد دیا نینداں حرام کر دے. آزادی منائی جا رہی ہے، کیک کٹے جا رہے ہیں، جشن ہو رہے ہیں، موسیقی دے پروگرام چل رہے ہیں، موٹر سائیکل دیا بیسریاں کٹ کے ون ویلنگ ہو رہی ہے، کئی مر کے آ رہے ہیں، کئی زخمی ہو کے آ رہے ہیں. آزادی دا اے مطلب ہے؟ کدی مطالعہ پاکستان نو پڑھیا کر، تاریخ پاکستان نو پڑھیا کر. تیرا پاکستان موٹر سائیکلوں دیا باسریاں کٹ کے ون ویلنگ دے نال آزاد نہیں ہویا. لکھاں مسلمان بیٹیاں دیا عزتاں لٹیاں گئیاں نے، لکھاں بزرگاں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے سن پاکستان بنان واسطے. کئی نوجوانوں دے جسمانوں ٹرین دے اندر کٹ کے بھیجیا گیا سی تیرے پاکستان اندر. تو پاکستان دی آزادی نو بس نچن ٹکان واسطے رکھ لیا. پاکستان لا الہ الا اللہ دی بنیاد پہ حاصل کیتا گیا ملک ہے، جس واسطے ساڑھے لکھاں لوگاں نے اپنی جان دے نظرانے پیش کیتے. اسی اس ملک نو نچن اور گان اور موسیقی دا پلیٹ فارم بنا لے. یہ ملک حاصل کیتا سی کہ ایک رب دی عبادت کرانگے سانو کوئی روکن ٹوکن والا نہیں ہوئے گا. اسی اللہ دے رسول دی پیروی کرانگے ساڑھی کوئی مخالفت کرنے والا نہیں ہوئے گا. نوجوانوں نے قربانیاں پیش کیتیاں سن، سفید داڑیاں والے بزرگاں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے سن، کئی بیٹیاں دیاں عزتاں بمال کر دیتی گئیاں سن. تو اس ملک نو بس سیر و تفریح اور نچن گان واسطے سمجھ لیا. اس ملک واسطے اے او ریاست ہے جو کلمہ طیبہ دی بنیاد پہ حاصل کی تھی گئی. خدا را دین والا ہو، وگرنہ ایسے نہ شکرے لوگ جنہوں اللہ نعمتاں عطا کرے تو اللہ دیا نہ شکریاں کرن. تے یاد رکھو لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. جڑے شکر گزار ہون اللہ انہوں نے زیادہ دیندہ ہے، تے جڑے نہ شکرے ہون اللہ انہوں نے گرفت نو مضبوط کر دیندہ ہے، برباد کر دیندہ اللہ ایسے لوگاں نے. اسی سارے بیٹھ جانے ہاں، نواز شریف نو انظام دینے ہاں، عمران خان نو انظام دینے ہاں، زرداری نو انظام دینے ہاں، والا فضل الرحمان صاحب نو انظام دینے ہاں. کدی نہیں سوچیا اسی کنے ایماندار ہاں، اسی ملک واسطے کی کیتا ہے، ساڑھے کارنامے کی نہیں. 100 روپے دی بے ایمانی کرنے واسطے اسی جھوٹی قسم چک دینے تے انظام دوسرے لوگاں تے ہون گے اپنی اپنی جگہ تے برے ہون گے انہاں دے کم غلط. پر اسی اپنا محاسبہ کریے اسی کی کیتا ہے ملک پاکستان واسطے. کیا اسی اس مقصد نو پورا کیتا ہے؟ وہ دے واسطے کوئی جدوجہد کیتی ہے؟ نہیں میرے مسلمان بھائیو. اے ملک کلمہ طیبہ دی بنیاد تے بنیا، اے دے واسطے قربانیاں تیرے میری اسلاف دیاں نے. خدا رہے دی اہمیت نو سمجھو. نوجوانوں اپنیاں جوانیاں ضائع نہ کرو، اپنیاں جوانیاں نو برباد نہ کرو، اللہ دے دین واسطے گزارو اور حیا والے بن جاؤ، غیرتاں والے بن جاؤ. والحافظون والحافظون. اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر، دنیا کائنات دے لوگو او لوگ رب دے پیارے جیڑے اپنی عزت دی حفاظت کردے نے، مرد بھی عورتاں بھی. انہاں واسطے اللہ دیاں بشارتاں نے. قربان جاواں میں صدقے جاواں